جدو نبی کریم ہجرت کر کے مدینہ طیبہ آئے تے مسجد نبی دے بار جی میں تسی بیٹھے ہو نا جو کوئی بلا تشبیح کہہ رہے ہیں کو کھلا جا میدان سی سارے مدینے دے بچے آکے نا تے مسجد نبی دے دروازے دے سامنے کھیل دے رہے ہیں وہ بچے جڑے مسجد نبی دے بار کھیل دے نا بچے نو نبی کریم نال بڑا پیارے تے حضور نو بچے نال بڑا پیارے یارو کڈے خوش بخت بچے عمر گئے جڑا بہتا نہیں تے روز 5 باری تے محمد دی زیارت کر دے ہون گے جدو کمری والے نماز پڑھنا دینے تے وہ بچے حضور دے چہرہ انور دی دید تے کر دے ہون گے اتنا پیار نبی کریم نے بچے انال کہ حضور نماز پڑھ کے نکلنا تے نبی کریم نے بچے نو فرمانا بچوں کتارہ بنا لو بچے نے کتارہ بنانیاں تے نبی کریم نے دوڑ لگا کے فرمانا جڑا بچہ میں نو پہلے ہاتھ لگاوے گا نا میں انہوں اینیاں کھجورہ دیواں گا ہون تے ٹافیاں ہوں دیا نا او دو ٹافیاں کھجورہ ہی سن بچے دوڑ کے کسی حضور نے جفا مار لینا کسی حضور دے دامن نہ لپڑ جانا کسی حضور دے کندھے تے چڑھ جانا کسی نے حضور نو لٹا کے اوپر لیٹ جانا او اسلام آباد والے او سچی دو سے او جڑا نبی لوگاں دے بچے نال اتنا پیار کردا ہے او نبی زہرا دے پتراں نال کنا کو پیار کردا ہوے گا نبی کریم علیہ السلام دا بچے نال اتنا پیار ایک دن سید عالم نماز پڑھ کے نکلے تے بچے کھیل رہے حضور نے نا مسجد نبی دی دیوار نہ ٹیک لگائی تے گلی چی بیٹھ گئے کھیل دا ویکھن واسطے اس نبی دی عظمت ویکھ کے خدا دے عرشاں تے سنے جوڑیں پھر پھرا کے آ جائے تے اس نبی دی عاجزی ویکھ کے ادھر بیٹھا نو دل کرے تے مدینہ دی گلی چی بیٹھ جاندے ہے نبی کریم علیہ السلام ایک دن اپنی نالین پاک نو ٹانکے پہ لگان دیتے معاشہ صدیقہ فرما دیا میں چرخہ پہ کرتا ہوں تے نالے چرخہ کرتا تے نالے روئی جاما نبی کریم ایک کے فرمایا آشا کیوں رو نہیں ہے عرض کی تھی خدا دے عرشان دے اپرونے ہاں اے نالین تے جتی نو ٹانکے آپ کیوں پہ لگان دے ہو تیرا تے مرتبہ سونے کیا بات ہے نبی کریم نے فرمایا آشا یہ کلنوں کو بادشاہ کہوے کہ میں ممبر تے بیٹھ کے بادشاہی کرنے والے رسول دی سنت پہ ادا کرنا تے او سڑک تے کنارے بیٹھ کے جتیاں گنڈن والا موچی بھی اٹھ کے آکھے ماں بھی محمد دی سنتی پہ ادا کرنا فرمایا میں تگڑیاں دا بھی رسول آتے میں ماڑیاں دا بھی رسول اس رسول دی سیرت طیبات صدقے جاواں میرے نبی کریم علیہ السلام مدینہ دی گلی چنا مسجد نبی دے نال ٹیک لگا کے نا دیوارنا تے بچے نو کھیڑ دا ہوئے ہنو دی ٹولان تو بھی صدقے جاؤں علامہ صفوری فرماتے نے ایک دن نبی کریم علیہ السلام فتح مکہ دا دن تے ایک کافر مائی دے مکان دی دیوارنا ٹیک لگا کے نا تے مکہ دی گلی چ ایک صحابی نا گلہ پہ کر دے اندر مکان والے مائی دے کنہ چ حضور دی آواز گئی تو انہوں خیال آیا آواز بڑی سونی ہے بندہ کنہ کو سونا ہوئے گا اس مائی نے نا انج کر کے کھڑکی کھول کے تے اپنی گردن باہر نکالی تے اس طرح گلی چ چھاتی ماری نا تے مائی دی نگاہ حضور دے چہرے تے پہ گئی تے مائی تے کھڑکی بند کر کے دوڑ گئی یہ تو محمد ہے سنیا نو دیکھ کے لوگاں دے ایمان بدل جاندے نے مائی نے کھڑکی بند کی تھی اللہ فرمایا جبریل میں مائی نو جنت دینی ہے عرض کی تھی یا اللہ نے تیرا یار بے کے کھڑکی بند کر لئی ہے اللہ نے فرمایا کی آیا انہیں دیوار دی کھڑکی بند کی تھی ہے موتے دل دیا کھڑکیاں کھول دی تیاں نے عرض کی تھی یا اللہ اینا کرم کیوں پیا کرنا ہے فرمایا کیوں نہ کرم کران او دی دیوار نہ ڈھولا کہ میرا یار کھلتا کملی والا کھلو جائے او تے جاوے جنت تے چتے جدے سینے جی کملی والا بسدا ہوئے او دوزخ چکے میں جا سکتا ہے تو میرے نبی ٹیک لگا کے بیٹھے تھے بچے کھیل رہے ایک صحابی گزرے ویکھیا میرا بچہ پیا کھیل رہے گرمیاں نے چھٹیاں نے نا تے تسی ویکھ دیو بچے صبح کھیلن جاندے نے تے شام تک کھیل دے رہندے نے فکر نہیں نا سکول بھی نہیں جانا ٹیوشن بھی نہیں جانا سپارہ پڑھن بھی نہیں جانا بچے نے چھٹیاں نے تے موجہ ہی موجہ ہے نا صحابی گزرے ویکھیا بچہ پیا کھیل دے اپنے بچے نو کہنے لگے چل بڑا کھیل لے چل گھر نبی کریم ویکھ کے فرمایا کھیلن دے صحابی چلے گئے
دوپہر دے ویلے صحابی دا گزر ہویا تے ویکھیا کملی والے اجے بھی بیٹھے تے بچے اجے بھی کھیل رہے. ہون تے صحابی نو غصہ آیا بچے ہوتے تے اپنے بچے نو بڑے ڈانٹ کے تے جلال اللہ کہ چل گھر صبح دا کھیل رہے ہیں دوپہر ہوگی چل گھر. نبی کریم نے پھر فرمایا کھیلن دے. صحابی پھر چلے گئے. شام میں لے گزر ہویا تے ویکھیا بچے اجے بھی کھیل رہے حضور اجے بھی بیٹھے. ہن صحابی نے پتر وال جاون تو پہلے ایک باری ویکھیا کہ ویکھا یار دی کی مرضی ہے. نبی پاک نے ویکھ کے سمجھ گئے. حضور نے مسکرا کے فرمایا چلو لے جاؤ. بچے ڈنگلی نہ لگا کے حضور کو لے آئے تے عرض کی تھی یا رسول اللہ دو باری کیوں نہیں لے کے جان دیتا. میرے نبی دی اکھا چترو آگے تے رو کے فرمایا تینوں کی لگدا میں محمد سویر دا گلی چ ایویں بیٹھا. عرض کی تھی سونا کیوں بیٹھے. فرمایا ویکھے نہ بچے چ کہ یتیم بچہ پہ کھیل رہے. جو تو صبح بچے نو لے جاندو نا اس بچے نو سارا دن خیال ہونا سی کہ میرا بھی ابو ہوندا تے مینوں بھی لین ہوندا. فرمایا میں سویر دا اس یتیم واسطے گلی چ بیٹھا کہ انہوں خیال ہے جیدہ کوئی نہ ہوئے ہو دا کملی والا تے بیٹھا ہی ہے نا. واہ یتیمان دا پک کرنے والیا تے غریبان دا مان رکھنے والیا. رسول کریم دا انہاں بچیاں نے لکھ عجیب جی محبت تے پیار سی جڑے مسجد نبی دے بار کھیل دے سن. کوئی عام بچے نہیں سن. وہ صحابہ دیا اولاداں سن. انہاں دی تربیت مدینہ دیا ماما نے کی تھی سی. تربیت ماما ایسی کر دیا سن کہ ماما صبح صبح پانی دے ڈول بھر کے نا تے بچیاں نو مسجد نبی چ بھیج دے دیا سن. نبی کریم اجے فجر دی نماز پڑھ کے مصلی تے بیٹھے ہوندے تے مدینے دے بچیاں نے نا اپنے اپنے پانی دے برتن نبی کریم دے سامنے رکھ دینے. حضور نے اپنے ید اللہ والے ہاتھ ہونا پانی دے برتن وچ ڈبو دینے تے بچیاں پانی لے جانا. مدینے دی عورتاں سارا دن آٹا بھی اسے پانی نال گوندیاں سن تے ہانڈی بھی اسے پانی چ پکا دیا سن تاکہ بچیاں دے اندر حضور دا تبرک چلا جائے. عشق رسول پیدا ہوئے اور پھر بچے ایسے عاشق رسول پیدا ہوئے کہ ایک دن نبی کریم علیہ السلام نے کھجور کھا کے نہ تے گٹھلی سٹی گٹک سٹی. ایک بچہ بیٹھا وہ بچے دوڑ کے جا کے گٹھلی اٹھائی منہ چ ڈالی تے چوس رہا. اجے بھی نہیں بولے سبحان اللہ. تربیت دیکھو. حضرت امام ابن حجر اسقلانی رحمت اللہ علیہ فرماتے نے ایک وہ بچہ ہے. ایک دن نبی کریم تہجد دی نماز پڑھ رہے تھے. ایک بچہ پیچھے آ کے کھلو گیا. انہیں حضور وال ویکھ کے نہ تے انہیں بھی اے تساں کدے غور کیتا تسی نماز پڑھ دے ہو تے بچہ سال ڈیڑھ سال دا ہوئے نا تے او تواڈے اگے آ کے مصلی تے رکوع بھی کردا تے سجدہ بھی کردا ہے. حالانکہ انہوں پتہ نہیں رکوع کی ہے سجدہ کی ہے. وہ ماں وال ویکھ کے کردا ہے باپ وال ویکھ کے کردا. کیوں؟ کیونکہ بچے او نہیں کردے جو ماں باپ کہندے نے. بچے او کردے نے جو ماں باپ کردے نے. جو تو چاہنا تیری اولاد نیک ہو جائے تو پہلے تو آپ ہی نیک ہو جا. آج ہر بندے دا دل کردے میرا بچے میرے فرما بردار ہو جان. میری اولاد فرما بردار ہو جائے. انگلش میڈیم سکولوں چ پڑھان دیو. امریکن پبلک سکولوں چ پڑھان دیو. دنیا دیاں عظیم یونیورسٹیاں چ پڑھان دیو. کیوں؟ میرا بچہ میرا فرما بردار ہو جائے. لوگ بھائی اولاد فرما بردار کرنی تے ایک کوئی کلیہ ہے. یاد رکھیو اپنی اولاد نو کدے بھی اپنا فرما بردار بناون دی کوشش نہ کرو. اے نہیں جے بندی. اولاد فرما بردار کرنی ہے تے ایک ہی کلیہ ہے. اپنی اولاد نو کملی والے دا فرما بردار بنا دے تیری آپ ہی فرما بردار ہو جائے گی. اولاداں کملی والے دیاں فرما بردار بناؤ تو اڈی آپ ہی فرما بردار ہو جائے گی. نبی کریم علیہ السلام نماز پڑھتے تھے. بچہ پیچھے آ کے کھلو کے انہیں بھی اس طرح کر کے نہ نیت کر لی. نبی کریم نے انہیں پکڑ کے برابر کیتا پھر پیچھے, پھر برابر کیتا پھر پیچھے, پھر برابر کیتا پھر پیچھے. نماز مکمل کر کے تے حضور نے اس بچے نے فرمایا بیٹا میں تینوں برابر کھڑا کر دا سا ہوندا کیوں نہیں سن. اس بچے نے جڑا جملہ بولیا نا وہ جھومر بن گیا اسلام دے متھے دا. نکے نکے ہاتھ جوڑ کے کہنے لگا کملی والیا میں تیرے برابر کیویں کھلواں. امی کہندے نے کہ معراج دی رات سارے نبی آئے سن پر تیرے برابر کوئی نبی بھی کھڑا نہیں سی ہویا. تیرے برابر کوئی نبی کھڑا نہیں ہویا جتھے نبی دم نہ مارے کوئی. میری کی مجال سونے میں تیرے برابر کھڑا ہو جاؤں. آسیو تربیہ جڑی مدینہ دیاں ماما کر دیاں سن.
نبی کریم علیہ السلام دا بچیاں نال ایسا پیار کل سناواں فرید یہ تے اس دور دے بچے نے نا مدینے دے حضرت پیر جماعت علی شاہ صاحب محدث علی پوری رحمت اللہ علیہ یہ او بابا جی نے زندگی چ 70 حج کیتے اج بھی مدینے جاؤ نا تے پیر جماعت علی شاہ صاحب دے نام دے مدینہ طیبہ اج بھی لنگر خانے موجود نے جدو عربی بڑے غریب سانا جو تیل دے کنویں نکلے بابا جی ادو بڑے امیر سن پاکستان جو دولت کٹھی کر کے لے جاندے نے تے جا کے مدینہ دے غریباں تقسیم کر دینے آپ نے مدینے اس دور چ لنگر خانے کھولے انہوں نے اوپر لکھا ہے جماعت منزل اج بھی مدینے جاؤ تو اللہ نصیبہ کرے ساڑے سب دے تے اج بھی جا کے دیکھو تے جماعت منزل دے نام دے لنگر خانے اج بھی وہ موجود نے مدینے پیر جماعت علی شاہ صاحب فرماتے ہیں کہ ایک دن میں نا نبی کریم دے روزے دے قریب تو گزریا تے ایک چھوٹا جا مدینے دا بچہ 10 سالوں دی عمر عربی لباس پہنے آ تے نبی پاک دے گنبد خضرا ول ویکھی جائے تو روئی جاوے تو روئی جاوے تو روئی جاوے اے او پیر جماعت علی شاہ جی دے مرید دے پیراں تھلے مدینے دے کتے دا پیر آیا آپ نو خبر ملی تے مرید نو ڈانٹ کے فرمایا جاؤ کتا ڈھونڈ کے لے آؤ مدینے دا کتا آیا تے پیر جماعت علی شاہ سیدزادہ لکھاں مریداں دا پیر قائد اعظم محمد علی جناح دے نال رل کے پاکستان بنان والا بابا بانی یعنی پاکستان دے وچوں ایڈا بڑا بابا لکھاں مریداں دا پیر جنوں محدث علی پوری جنوں امیر ملت دا خطاب پورے عالم اسلام نے دیتا او پیر جماعت علی شاہ مدینے دے کتے دے سامنے ہاتھ جوڑ کے بیٹھ گئے تے کتے نو فرما رہے نے اتھا ہی معاف کر دے یار نو شکایت نہ لاؤں کدھر یار نو شکایت نہ لاؤں کیڑا رنگ دیواں اجڑی چار دی پھرام بدواں دے اجڑی چار دی پھرام بدواں دے میرا گولیاں وچ شمار آ جائے اسے باؤں کراؤں میں نت ترلے کملی والے نو کدرے پیار آ جائے جڑیاں محفل سجائیاں اے یار دی بارگاہ چ ترلے ہی نے نا اسے واسطے کرا میں نت ترلے کملی والے نو کدرے پیار آ جائے پھر جماعت علی شاہ صاحب اس بچے دے قریب گئے فرمایا کیوں رونا ہے بچہ کہنے لگا بابا جی میں بھوک لگی آج 3 دن گزرے کھانا کچھ نہیں فرمایا بیٹا گھر جانا تے امی کو کھانا کھا لیا کہنے لگا بابا جی میری ماں بھی کوئی نہیں تے میرا باپ بھی کوئی نہیں میں مدینے دا یتیم بچہ اج بھوک نے تنگ کیتا تے نبی پاک دی بارگاہ جا کے عرض کر رہا کہ انا ضعیفک یا رسول اللہ کملی والے اج میں تیرا پرونا بن کے آیا پیر جماعت علی شاہ بچے نے چکیا تے جماعت منزل لے آئے لنگر مگوا کے رکھیا تے بابا بچہ نا 3 دن دا بھوکا بڑے شغفاں کھانا کھا رہا تے آپ نو فرماتے نے بیٹا تینوں پتہ میں کون ہوں بچہ کہنے لگا بابا جی میں نو نہیں پتا فرما بیٹا میں ابو العربہ میں نو عربیاں نے لقب دیتا ہے عربیاں دا باپ ابو العربہ انج پال دا جی میں باپ پال دینے میں امیر ملت فرما بیٹا میں لکھا مریداں دا پیرا سیدزادہ پاکستان تو آیا تے اتھے تو بھوکا رہنا تے تینوں پاکستان نہ لے چلنا اتھے میں تینوں ماں دا پیار بھی دیواں گا باپ دا پیار بھی دیواں گا کھانا سونا لے کے دیواں گا پتہ تینوں روز نواں جوڑا پہناواں گا لوگ تیرے ہاتھ چمڑ گے کہ مدینے دا بچہ آ گیا ہے آپ نے اینا فرماتے بچے نے لقمہ لباں دے قریب لے آ کے رکھ دیتا پیر جماعت علی شاہ دا دامن پکڑے آتے بچہ آپ نے لے کے نہ تے نبی کریم دے روزے تے لے آیا تے روزے تے لے آگے کہنے لگا بابا تیرے پاکستان چلماؤں دا پیار بھی لبے گا
فرمایا لبے گا خباب دا پیار بھی لبے گا فرمایا لبے گا اشارہ کر کے کہنے لگا اتھے محمد روضہ بھی لبے گا آپ دیاں چیخیں نکل گئی فرمایا اے اتھے لبدا ہوں میں مدینے کھیلنے ہونا سی بچہ دامن چھڑا کے دوڑ گیا مڑ کے کہنے لگا پاپا رکھے اپنا پاکستان کھور میں اماں بغیر رہ سکنا ابے بغیر رہ سکنا میں کھانے بغیر رہ سکنا مدینے والے بغیر نہیں رہ مدینے والے بغیر نہیں رہ اور جنہ گنبد خضرہ بکھے جڑے مدینے عمرہ کرن جاندے وہ 20 دن دا پیکے جکی دن دا ہوئے نا تو 10 دن مکے تے 10 مدینے گزار دینے تے جڑا 10 دن مدینے گزار لوے نا جو جو واپسی دے دن ہوں دے نا تے حاجیاں دے دل تڑپ دینے پھر جدو واپسی دا دن ہوں دے پھر میں ویکھے حاجی گڑیاں چ بہ کے مڑ مڑ گنبد خضرہ وال ویکھ کے رو کے کہندے نے کملی والے ٹر چلے ہاں پتہ نہیں مڑا ہونا کہ نہیں ہونا یا رسول اللہ غلامہ دی حاضری قبول کرے آجے وہ جڑا 10 دن مدینہ رہے آوے وہ دکھلتے مدینہ چھڑے ہی نہیں جاندہ پتہ نہیں حسین نے کیویں روندے مدینہ چھڑے آسی پتہ نہیں میری ملت دے نوجوانوں اس بچے نے پھر آکھیا بابا میں مدینہ والے بغیر نہیں رہ سکتا بچہ نالے دوڑتا جاندہ نالے پڑھتا جاندہ ہے صدا وصدا روے تیرا تبارا یا رسول اللہ صدا وصدا روے تیرا تبارا یا رسول اللہ صدا وصدا ربے تیرا تبارا یا رسول اللہ صدا وصدا ربے تیرا تبارا یا رسول اللہ جتھے ہوندا غریباں دا گزارا یا نوجوانوں کملی والے آکھا جڑے ویلے مسجد نبی چ نماز پڑھ کے نکل دے نے جڑے بچے دی نگاہ نبی دے چہرے تے پیندی ہے او دوسرے بچے نوں ہاتھ لگا کے کہندا ہے او ویکھو ساڈا